قال الله تعالى في القرآن المجيد قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين قال الله تعالى في القرآن المجيد وفي السماء رزقكم وما توعدون قال رسول الله صلى الله عليه وسلم خير الرزق الكفاف صدق اللہ العظیم۔ تمام تعریفات اللہ جل جلالہ و عم نوالہ و عز اسمہ و جد مجدہ دی ذات بابرکات واسطے۔ اس کے بعد درود و سلام آقا دو جہان امام الانبیاء خطیب الانبیاء امام الاخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے۔ سامعین محترم، اللہ رب العالمین دی ذات نے سانو سارے انساناں پیدا کیتا ہے۔ ساڈا حقیقی خالق و مالک اللہ رب العالمین دی ذات ہے۔ حدیث دی اندر آندا ہے کہ انسان جڑا ہے نا اللہ رب العالمین دی ذات ان دی تخلیق کرنا شروع کر دے نے ماں دے رحم دے اندر، ماں دے پیٹ دے اندر، تے اللہ رب العالمین دی ذات فرشتے نو بھیج دیندے نے کہ بھئی لکھیا کہ فلاں بندہ جڑا ہے نا اننا رزق کھانا ہے، اننے دنیا کائنات تے جا کے ساہ لینے نے، اینی دی زندگی ہے۔ تو پھر اونی دیر تک بندے نو موت نہیں آندی جنی دیر تک بندہ اپنے حصے دا جڑا رزق ہے نا وہ کھا نہیں لیندا۔ کئی انسان ایسے نے جنہ دا رزق کٹ لکھیا ہے لیکن اونا دیاں جڑیاں ساواں نے وہ زیادہ نے۔ تیسے واسطے اللہ رب العالمین دی ذات نے قرآن مجید دی اندر بھی فرمایا ہے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ کہ رزق دا مسئلہ اللہ رب العالمین دی ذات نے اپنے ذمے لے آئے کہ یہ نہیں کیا اللہ رب العالمین دی ذات نے کہ سانو پیدا کر دیتا، سانو زندگی دے دیتی، جسم عطا کر دیتا، زمین تے بھیج دیتا، اس تو بعد سانو جناب چھڑ دیتا، ساڑی پرورش نہیں کیتی، ساڑے کھانے پینے دا ساڑے رزق دا اہتمام نہیں کیتا، بلکہ اللہ رب العالمین دی ذات نے فرمایا کہ تو ہاڈا جڑا رزق ہے نا آسمان تو آئے گا، رزق دا ذمہ میں اٹھا لے آئے۔ انسانہ دے ذمے کام میں کہ اللہ رب العالمین دی ذات دی عبادت کرنا، اللہ رب العالمین دی ذات دے سامنے جھکنا، تے اللہ رب العالمین دی ذات دا وعدہ غلط نہیں ہو سکدا۔ اللہ رب العالمین دی ذات نے فرمایا ہے کہ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ تے سانو سارے نالوں پہلے اپنا جڑا عقیدہ ہے، اپنا جڑا منہج ہے، اپنا جڑا نظریہ ہے انہوں درست کر لینا چاہیے، ٹھیک کر لینا چاہیے کہ اللہ رب العالمین دی ذات ہی واحد ذات ہے جڑی انسان نو سانو یعنی کہ کھان پین نو دے رہی ہے، رزق دے رہی ہے۔ اللہ رب العالمین دی ذات تو علاوہ کوئی بھی بندہ یا کوئی بھی دوسری تیسری ہستی جڑی ہے نا یا کوئی بھی دوسری مخلوق ہے وہ سانو رزق نہیں دے رہی، بلکہ اللہ رب العالمین دی ذات ہے جنہیں سانو کھان پین نو ون سونیاں نعمتاں ون سونے پھل عطا کیتے نے۔ جس دور دے اندر یا موجودہ جڑے ایام دے اندر اسی زندگی گزار رہے ہیں سارے نالوں وڈا مسئلہ ہے رزق دا۔ ہر بندہ جناب رونا رو رہا ہے، پریشان ہے کہ بھئی
اخراجات جڑے نے پورے نہیں ہو رہے، رزق پورا نہیں ہو رہا، کاروبار خیر نہیں ہے، بے روزگاری ہے، بچیاں دا رزق کتوں پورا کریے، بچیاں نو کھانا کتوں کھلائیے، بچیاں دا پیٹ کیویں پالیے؟ او بھائی اللہ رب العالمین دی ذات دا قرآن پڑھیا ہوندا، حدیثاں نو پڑھیا ہوندا، مطالعہ کیتا ہوندا، اسلام دے طریقیاں دے مطابق، شریعت دے طریقیاں دے مطابق اگر زندگی گزاری ہوندی تے سمجھ آندی کہ اللہ رب العالمین دی ذات نے فرمایا ہے قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر لہ، کہ میرا رب بھی ہے جڑا اپنے بندیاں نو رزق دیندا ہے تے جس بندے نو چاہندا ہے انہوں بہت زیادہ وسیع تے کشادہ تے وافر مقدار دے اندر رزق عطا کر دیندا ہے، تے جس بندے دا چاہندا ہے رزق تنگ کر دیندا ہے، بے روزگار کر دیندا ہے، کھان پین نالوں پریشان کر دیندا ہے۔ آگے فرمایا وما انفقتم من شیء فهو یخلفہ، کہ جڑا کچھ اللہ رب العالمین دی ذات نے تمہانوں دتا ہے نا رزق، اگر اس رزق دے اندروں تسی اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کردے رہو گے تے اللہ رب العالمین دی ذات تمہانوں اس دا بہترین بدلہ عطا کرنگے، دنیا تے بھی تے آخرت تے بھی۔ فَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ، اللہ رب العالمین دی ذات جیڑی ہے نا بہترین رزق عنایت کرنے لی ہے۔ حدیث دے اندر بھی آندہ ہے خیر الرزق الکفاف، کہ بہترین تے پاکیزہ رزق ہوئے جن دے نال بندے دیاں ضروریات پوریاں ہوندیاں رہن۔ ہن تسی دیکھ دے ہو بندہ کہندا ہے کہ بھائی میں فیکٹریاں دا مالک ہاں، میرے کو دولت بڑی ہے، ہر چیز موجود ہے، اس سے باوجود بھی گھر دے اخراجات میرے کو پورے نہیں ہو رہے، اس سے باوجود بھی جس طرح بچیاں دا پیٹ پالن دا حق ہے میں اس طرح اپنے بیٹیاں دا پیٹ نہیں پال رہا، پتہ نہیں کی وجہ ہے۔ ان دے مد مقابل دوسرا بندہ ہے جڑا اتنا امیر نہیں ہے، صبح نو اپنے گھروں نکلدا ہے مزدوری کرن واسطے، محنت کرن واسطے، شام نو جڑا کچھ ملدی ہے مزدوری کماندا ہے، انہیں پیسیاں دا اس جناب اپنی مزدوری دے پیسیاں دا خرچ کر کے اپنے بچیاں تے واسطے رزق لے کے آندا ہے، بندہ بڑا خوش ہے۔ اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیر الرزق الکفاف، کہ بہترین رزق وہی ہے جس رزق دے نال بندے دیاں جڑیاں ضروریات نے وہ پوریاں ہوندیاں رہن۔ تے سانوں بھی ایسے رزق دا اللہ رب العالمین دی ذات دے کولوں سوال کرنا چاہیے کہ یا اللہ اینک دیویں کہ جڑا اسی اپنے بچیاں دا پیٹ بھی پال سکیے تے جناب تیرے رستے دے اندر خرچ بھی کر سکیے، ایسی مال ایسی دولت ایسے عہدے دی سانو ضرورت نہیں جڑا عہدہ جڑا مال جڑی دولت سانو تیرے تو دور کر دے، جڑی سانو اسلام تو دور کر دے۔ اس واسطے چند ایسیاں گلاں چند ایسے اعمال تہاڈے سامنے گوش گزار کرانگا جڑے کم کرن دے نال پہلے نمبر تے گل یاد رکھیا جے رزق جیڑا ہے نا رزق اون دے واسطے سارے نالوں بنیادی دو کام کرنے نے۔ پہلا مادوی اسباب جڑے نا او بندے نو اختیار کرنے چاہیے نے، یعنی کہ محنت مزدوری کرنی چاہیے، اپنا کوئی نہ کوئی کاروبار فیکٹری کوئی زمیندارہ کرنا چاہیے تاکہ جڑا رزق ہے نا اوندا آندا رہے، گھر دا اخراجات جڑے نے پورے ہوندے رہن۔ دوسرا کام دینوی اسباب اختیار کرنا، یعنی کہ اللہ تے اس دے رسول نے جڑے جڑے اعمال دسے نے جڑیاں نیکیاں دسیاں نے کہ تسی بھئی کام کرو گے فلاں فلاں نیکی کرو گے اللہ رب العالمین دی ذات تہاڈے رزق دے اندر برکت عطا کر دین گے، بلکہ اللہ رب العالمین دی ذات تہانوں پاکیزہ رزق عطا کرن گے۔ سارے نالوں پہلا کام قرآن مجید تے ذرا غور کریے، اللہ رب العالمین دی ذات قرآن اعلان فرما رہا ہے قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر لہ
وما انفقتم من شيء فهو يخلفه۔ اللہ رب العالمین دی ذاتی نے جس بندے نو چاہندے نے وافر مقدار دے اندر رزق عطا کر دیندے نے، جس بندے نو چاہندے نے اس بندے دا مال رزق جیڑا ہے نا تنگ کر دیندے نے۔ فرمایا اگر تسی اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کرو گے، اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر دیندے رہو گے، اللہ رب العالمین دی ذات تانوں اس رزق دے بدلے، اس خرچ کرن دے بدلے مزید مال عطا کر دے رہن گے، مزید اللہ رب العالمین دی ذات تہانوں دولتاں عطا کر دے رہن گے۔ سارے نالوں پہلا کام کرنا ہے جڑا بندہ چاہندا ہے کہ اللہ رب العالمین دی ذات میرے رزق دے اندر برکت کر دین، مینوں جناب مال و دولت جڑا ہے نا وافر مقدار دے اندر عطا کر دین۔ رزق بھی او لینا ہے جدوں بھی ہاتھ اٹھا کے اللہ رب العالمین دی سامنے دعا کرنی ہے کہ یا اللہ رزق دے دے، مال اڑیاں جڑیاں پریشانیاں نے اپنی رحمت دے نال دور کر دے۔ اے ضرور دعا کرنی ہے یا اللہ رزق عطا کریں جڑا پکیزہ رزق ہوئے، حرام والی دولت سودی کاروبار کسی دا جناب حق جڑا مار کے ایسا رزق منو نہیں چاہیدا، منو چاہیدا ہے تے پکیزہ رزق چاہیدا ہے، چاہیدا بھی ایسا ہے جڑا میریاں ضروریات پوریاں کر دے وے، جدے نال میں اپنے بیوی بچیاں دا، اپنے والدین دا، اپنے گھر والیاں دا پیٹ پال سکاں، کیونکہ اللہ دے نبی نے فرمایا ہے خیر الرزق الکفاف، بہترین رزق اوہی ہے جڑا بندے دیاں ضروریات پوریاں کردا رہے۔ اللہ رب العالمین دی ذات نے قرآن مجید دے اندر فرمایا ہے کہ جڑا بندہ چاہندا ہے میرے رزق دے اندر برکت ہوئے، وہ بندہ جناب سارے نالوں پہلا کم کثرت دے نال استغفار کرے، اپنی زبان دے اندروں استغفر اللہ پڑھتا رہے، اپنی زبان نو اللہ رب العالمین دی ذات دے رزق دو، اپنی جناب اللہ رب العالمین دی ذات دے ذکر نہ تار رکھے، خاموش نہیں رہنا، اپنی زبان تو اللہ رب العالمین دی ذات دا ذکر کر دیا رہنا ہے، اپنے گناہاں دی اپنی غلطیاں دی اللہ رب العالمین دی ذات دے کولوں معافی منگدا رہنا ہے۔ جدوں میں تے تو کثرت دے نال استغفار کر دے رہاں گے، کثرت دے نال اللہ رب العالمین دی ذات دا ذکر کر دے رہاں گے، جناب اللہ دے کولوں اپنی غلطیاں دی اپنی جناب گناہاں دیاں معافیاں منگ دے رہاں گے، اللہ رب العالمین دی ذات ساڈے کاروبار دے اندر برکت کر دین گے، ساڈے رزق دے اندر برکت کر دین گے، سانو رزق ایسا عطا کرن گے جڑا پاکیزہ ہوئے گا، جندے اندر حرام دا لقمہ جڑا او نہیں ملیا ہوئے گا، ایسا رزق عطا کر دین گے۔ اس استغفار کرن دی وجہ تو اپنی زبان تو اللہ رب العالمین دی ذات دا ذکر کرن دی وجہ تو کہ اللہ رب العالمین دی ذات پاکیزہ رزق عطا کرن گیا۔ دیکھنا ذرا ایک بندہ آندا ہے جناب حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ دے کولے آ کے کہندا ہے کہ امام صاحب قید سالی بنی ہے، اللہ رب العالمین دی ذات کولوں دعا کر دیو کہ اللہ رب العالمین دی ذات قید سالی جڑی ہے نا ختم کر دے وے۔ امام صاحب کہن لگے استغفر اللہ، او قید سالی دی شکایت کرن والیا جا جا کے اللہ رب العالمین دی ذات دا استغفار کردا رہے۔ واپس چلا گیا، دوسرا بندہ آیا آ کے کہن لگا امام صاحب غربت بڑی ہو گئی ہے، فقیری بڑی ہو گئی ہے، کھانوں کچھ نہیں لبدا، اللہ رب العالمین دی ذات کولوں دعا کر دیو، اللہ رب العالمین دی ذات رزق عطا کر دین۔ فرمایا استغفر اللہ، واپس چلا جاؤ، جا کے جناب اللہ رب العالمین دی ذات دا استغفار کردا رہے، اپنے غلطیاں دی اپنی گناہاں دی معافی منگدا رہے، اللہ تعالیٰ تیری غربت فقیری ختم کر دین گے۔ تیسرا بندہ آیا
آکے کہنے لگا یا ابا سعید ادعو اللہ کا ان یرزقنی الولد فانی یقیم کہ اللہ رب العالمین دی ذات دے کولوں دعا کر دیو کہ اللہ رب العالمین دی ذات منو بیٹا عطا کر دین، اللہ رب العالمین دی ذات مینوں اولاد عطا کر دین۔ کہنے لگے جا استغفر اللہ، تو اللہ رب العالمین دی ذات دے کولوں استغفار کردا رہے۔ آن والے بندے نے یہ بھی کیا سی کہ فَإِنِّي یقیم میں بانجاں بیماری ہے اولاد منو نہیں ہو سکتی، پھر بھی دعا کرو اللہ منو اولاد دے دے۔ فرمایا استغفر اللہ، جناب اللہ رب العالمین دی ذات دے کولوں اپنے گناہاں تے اپنیاں غلطیاں دی معافیاں منگدا رہے۔ چوتھا بندہ آندا ہے آ کے کہندا ہے امام صاحب میرا باغ ہے جڑا خشک ہوندا جا رہا ہے، پھلاں دی بڑی کمی ہوندی جا رہی ہے، جناب میرا نقصان ہو رہا ہے، اللہ رب العالمین دی ذات دے کولوں دعا کر دیو کہ اللہ تعالی مینوں باغ دے اندروں نفع عطا کر دین۔ انہاں نے کیا استغفر اللہ، تو استغفار کر اللہ رب العالمین دی ذات دے کولوں اپنے گناہاں تے اپنی غلطیاں دیاں معافیاں مانگن۔ آ دیکھ نظر امام صاحب دے ارد گرد بیٹھن والے جڑے بندے نے نا بڑے حیران ہوندے نے، حیران ہو کے سوال کردے نے عطا کر رجال یشکون انواع فامرتهم جميعا بالاستغفار۔ اے امام صاحب تواڈے کولے چار بندے آئے نے، انہاں چاراں بندیاں نے مختلف قسم دیاں پریشانیاں بیان کیتیاں نے، مختلف قسم دیاں شکایتاں بیان کیتیاں نے، ہر بندے دی مختلف پریشانی ہے۔ کسی نے کیا ہے کہ اولاد نہیں دعا کر دیو، کسی نے کیا مال نہیں دعا کر دیو، کسی نے کیا قید سالی بڑی ہے دعا کر دیو۔ تسی ساریاں نو ایکو جواب دیتا ہے کہ استغفر اللہ، استغفار کرو۔ دی وجہ کی ہے تسی ایویں کیوں کیتا ہے؟ امام صاحب کہن لگے او میرے کولوں سوال کرن والے ہو، تسی کی گل قرآن نہیں پڑھیا، تسی قرآن مجید دی سورت نوح دا مطالعہ نہیں کیتا کہ اللہ رب العالمین دی ذات نے فرمایا ہے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ کہ اللہ تعالیٰ فرماندے نے میرے کولوں جناب استغفار کرو، اپنیاں گناہاں دیاں اپنیاں غلطیاں دیاں میرے کولوں معافیاں مانگ دے رہو۔ انہ کان غفارا، کیونکہ اللہ رب العالمین دی ذات بڑی غفور رحیم ہے، بڑی غافر ہے، بندیاں دی توبہ جیڑی ہے نا بڑی چھیتی قبول کر دی ہے۔ آ دیکھیا جے ذرا، فرمایا اگے اس استغفار کرن دا نتیجہ کی ہوئے گا؟ استغفار کرن دے بدلے ملے گا کی یرسل السماء علیکم مدرارا، کہ اللہ رب العالمین دی ذات آسمانہ تو کثرت نال بارشاں برسان گے، کثرت نال بارشاں ہوندیاں رہن گیاں، انہاں بارشاں ہون دی وجہ تو وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اللہ رب العالمین دی ذات تو ہڈے مال دی اندر برکت عطا کر دین گے، اللہ رب العالمین دی ذات تو ہڈیاں فصلاں دی اندر برکت عطا کر دین گے، اللہ رب العالمین دی ذات تو آڑے باغات دی اندر برکت عطا کر دین گے۔ صرف استغفار کرن دی وجہ تو آسمان تو رحمت دیاں بارشاں دیاں رہن گیاں، آسمان تو رحمت دا پانی برستا رہے گا۔ پہلا مسئلہ حل ہویا، مال دا مسئلہ حل ہویا استغفار دی وجہ تو، اپنے گناہاں دی اپنی غلطیاں دی معافی منگن دی وجہ تو۔ دوسرا مسئلہ کیا سی نا کہ دعا کر دیو پتر کوئی نہیں ہے، دعا کر دیو اولاد کوئی نہیں ہے، کیا سی نا استغفر اللہ، اللہ نے کیا ہے کہ دعاواں تسی کر دے رہو، استغفار تسی کر دے رہو، اپنی زباناں تو میرا ذکر بار بار تسی کر دے رہو۔ وَبَنِينَ، میں توانوں اولاد عطا کر دیاں گا، میں توانوں بیٹے تے بیٹیاں عطا کر دیاں گا۔ آگے فرمایا وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، فرمایا اسے استغفار کرن دی وجہ تو، اسے اپنے گناہاں تے اپنی غلطیاں دی معافی منگن دی
دی وجہ تو اللہ رب العالمین دی ذات تانوں باغات عطا کر دین گے اللہ رب العالمین دی ذات تانوں باغات بھی ایسے عطا کرن گے جنہاں دے تھلے نہراں بہندیاں ہون گیاں جنہاں دے تھلے دریا بہندے ہون گے صرف ایک کم کرنا ہے کہ کثرت دے نال استغفار کرنا ہے آج سانو رزق دی تنگی تاں آئی ہے کہ اسی جناب اپنی زباناں تے اللہ رب العالمین دی ذات دا ذکر جاری نہیں کیتا آج رزق دے مسئلے تاں پیدا ہوئے نے اسی قرآن تو دوری اختیار کر لئیے آج اسی جناب نوبت ایتھوں تک آ گئی ہے رزق دے مسئلے دی وجہ تو کھان پین دی وجہ تو روٹی نہ ملن دی وجہ تو اسی جناب خودکشی کرن تک چلے گئے ہیں اسی اپنے بچیاں نو اپنی اولاد نو قتل کرن تک چلے گئے ہیں اے نوبت صرف اس کر کے آئی ہے کہ اسی قرآن تو دوری اختیار کر لئی ہے اسی جناب اپنی زباناں تے ہر ٹائم غیبت تے چغلی جاری رکھی ہے ہر ٹائم جناب گالیاں جاری رکھیاں نے ہر ٹائم اپنی زباناں تے اسی جناب گالیاں رکھیاں نے اللہ رب العالمین دی ذات دی ناشکری رکھی ہے یہی وجہ ہے رزق مل نہیں رہا جس بندے کول رزق موجود ہے جس بندے دے کول مال موجود ہے جس بندے دے کول دولت موجود ہے وہ بھی بندہ رو رہا ہے کہ یار میرے اخراجات پورے نہیں ہو رہے میرے بچے رات نو بھوکے سوندے نے میرے کول کچھ نہیں ہے حالانکہ اللہ رب العالمین دی ذات نے کیا ہے بار بار استغفروا ربکم ایتے سورت نو ہے اللہ رب العالمین دی ذات نے سورت ہود دی اندر بھی فرمایا ہے وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا اے قوم دے لوگو اپنے گناہاں دی اپنی غلطیاں دی اللہ رب العالمین دی ذات دے کولوں معافی منگ دے رہو اپنی زباناں تے ہر ٹائم استغفار جاری رکھو اللہ رب العالمین دی ذات دا استغفار کر دے رہو اللہ رب العالمین دی ذات تہانوں وافر مقدار دے اندر رزق عطا کر دین گے اسی مسجد دے اندر آنے ہاں پہلے نمبر تے نماز تو جناب 1-2 منٹ پہلے مسجد دے اندر آنے ہاں اذان تو بعد گھرے بیٹھے رہنے ہاں مسجد دا رخ نہیں کر دے 1-2 منٹ پہلے مسجد دے اندر آنے ہاں جلد بازی دے اندر وضو کر دیا کہ نماز دی رکعت نہ نکل جائے کوئی استغفار نہیں کوئی اللہ رب العالمین دی ذات دا ذکر نہیں اگر ٹائم نہ آ بھی گئے ہیں مسجد دی پہلی صف دے اندر بیٹھ کے با وضو ہو کے اذان تے اقامت دے درمیان اسی گلاں کرنیاں شروع کر دینے ہیں ساڈیاں گلاں ختم نہیں ہوندیاں اسی مسجد دے اندر بیٹھ کے بھی غیبت تے چغلی تو باز نہیں آندے مسجد دے اندر بیٹھ کے بھی ساڈیاں زباناں تے استغفار نہیں آندا مسجد دے اندر بیٹھ کے بھی اسی جناب اللہ رب العالمین دی ذات دے کولوں اپنا جناب گناہاں دیاں غلطیاں دیاں معافیاں نہیں مانگ دے اگر نہیں منگیں گے پھر اللہ رب العالمین دی ذات نے فرمایا ہے تہاڈا رزق تنگ کر دیاں گا تہاڈا جناب جڑا ہے نہ گزر بسر جڑا ہے نہ تنگ کر دیاں گا پریشانیاں دے اندر چلے جاؤ گے جناب ہر ٹائم روندے رہو گے کہ جناب میرا رزق پورا نہیں ہو رہا رزق پورا کرنا چاہندے ہو وافر مقدار دے اندر اگر اللہ رب العالمین دی ذات دے کول مال لینا چاہندے ہو سورت نوح دا مطالعہ کر لے جا کے اینا ایتاں دا ترجمہ پڑھ لے اینا ایتاں دی جا کے تفسیر پڑھ لے تینوں سمجھ آ جائے گی قرآن بار بار کہہ رہا ہے استغفروا ربکم تسی اللہ رب العالمین دی ذات دا استغفار کر دے رہو اپنے گناہاں دیاں اپنی غلطیاں دیاں معافیاں مانگ دے رہو اللہ رب العالمین دی ذات تہانوں وافر مقدار دے اندر رزق عطا کر دین گے جڑا بندہ چاہتا ہے نا پکیزہ رزق ملے اچھا رزق ملے بہترین رزق ملے ایسا بہترین کہ جڑا میریاں ضروریات نو میرے اخراجات نو پورا کردا رہے پھر اج تو جناب اپنی زباناں دے اندر کم کیڑا آپ زباناں نہ کرنا ہے ہتھاں نہ کرنا ہوندا ہے نا زبان تو تسی پٹھے وڈ رہے ہو پٹھے کتر رہے ہو اپنی مجھاں نو پٹھے پا رہے ہو جو بھی کر رہے ہو ہتھاں نہ کر رہے ہو زبان چوں استغفر اللہ پڑھ دے رہو دنہ دے اندر ہی جناب تو آنو ایندہ نتیجہ مل جائے گا دنہ دے اندر ایندہ جڑا سمر اینا ایندہ جڑا پھالے تو ہاڑے سامنے تو آنو نظر آ جائے گا
اللہ رب العالمین دی ذات تو آڈا جڑا رزق والا مسئلہ ہے نا حل کر دین گے. پھر جناب بیٹھ کے مجلسان دے اندر جناب بازاران دے اندر گھران دے اندر بیٹھ کے کہنا کہ بھئی او حکمران آیا سی او بھی کھا گیا ملک نو، او آیا سی او بھی کھا گیا، انہیں تے بڑے وعدے کیتے سی کہ میں عوام نو ریلیف دیاں گا. بھائی سارے ریلیف دیندے نے، اسی خود لینا نہیں چاہندے. اللہ رب العالمین دی ذات ساڈے اصل بادشاہ نے، ساڈے حقیقی خالق و مالک اللہ رب العالمین دی ذات ہے. سانو ریلیف دینا چاہندے نے، سانو مال دینا چاہندے نے. حالانکہ اللہ رب العالمین دی ذات آخری ٹائم ذرا غور کر رہا جو رزق دے مسئلے تو پریشان ہونے والے رزق دے مسئلے تو اپنی اولاد نو قتل کرنا لیا، ذرا غور تے کرنا. آسمان دنیا تے اللہ رب العالمین دی ذات رات دے آخری پیر آ جاندے نے، آ کے آواز دیندے نے او دنیا کائنات دے اندر رہن والے لوگو، اے انسانوں ہے کوئی ایسا بندہ جڑا بیمار ہے، جڑا چاہندا ہے کہ میری بیماری دور ہو جائے، آ جائے میرے کو منگ لے، میں انہوں جناب صحت دے نو تیار ہے. کوئی ایسا بندہ جڑا کہندا ہے کہ اللہ تعالیٰ نے ہجے تک اولاد کوئی نہیں دیتی، میرے کو آ جائے آ کے اولاد منگ لے، میں اللہ رب العالمین دی ذات اس بندے نو اولاد دے نو تیار ہے. کوئی ایسا بندہ جڑا کہندا ہے کہ رزق پورا نہیں ہو رہا، جڑا کہندا ہے کہ میرے اخراجات پورے نہیں ہو رہے، جڑا کہندا ہے کہ رات میں سونا ہے، میرے بچے بھوکے سوندے نے، منو رات نو نیند کوئی نہیں آندی، اپنے بچیاں دی بھوک دی وجہ تو آئے میرے کولے آ کے ہاتھ اٹھائے، میں اللہ رب العالمین دی ذات اس بندے نو اپنے خزانیاں دے اندروں رزق عطا کرنوں تیار ہاں. میں اس بندے نو جناب وافر مقدار دے اندر مال دین تے تیار ہاں. اس ٹائم ساڈی اکھ کوئی نہیں کھلدی، رات نو 12 بجے تک موبائل دی جان نہیں چھڑ دے، واٹس ایپ دی جان نہیں چھڑ دے. تہجد پڑھنا تے بڑی دور دی گل ہے، فجر دی نماز ٹائم میں ساڈی اکھ نہیں کھلدی، قرآن تو دوری اختیار رکھیں گا، نماز تو دوری اختیار کریں گا، اللہ رب العالمین دی ذات تو دور رہیں گا، رزق والا مسئلہ حل نہیں ہوئے گا. دوسرا کام جڑا کرنا ہے، اگر چاہنا ہے پکیزہ رزق مل جائے وافر مقدار دے اندر، اللہ رب العالمین دی ذات جناب منو رزق عطا کر دین. پہلا کام کرنا ہے کثرت دے نال استغفار کرنا ہے. دوسرا کام فرمایا شوق دے نال تے لگن دے نال اللہ رب العالمین دی ذات دی عبادت کرنی ہے، اللہ رب العالمین دی ذات دے سامنے جھکنا ہے. قرآن مجید دے اندر اللہ رب العالمین دی ذات فرماندے نے یا عبادی الذین آمنو ان ارضی واسعہ فإیایا فاعبدون. اے دنیا کائنات دے اندر رہن والے لوگو جڑا ایمان دا دعویٰ کر دیو، جڑے کہندے ہو کہ اسی اللہ رب العالمین دی ذات ایمان لے کے آئے ہیں، میری زمین بڑی وسیع ہے، میری زمین بڑی کھلی ہے، اے سارا کچھ تواڈے واسطے ہے. سوت ملک دے اندر فرمایا ہے هو الذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبہا وَكُلُوا مِن رِزْقِهِ. اے دنیا کائنات دے اندر رہن والے لوگوں زمین تو آڈے واسطے میں فرش بنا دیتی ہے، آسمان تو آڈے واسطے چھت بنا دیتی ہے، گھومو پھرو جناب اپنی زندگی گزارو. وَكُلُوا مِن رِزْقِهِ، میرا دیتا رزق کھاؤ، لیکن بدلے دے اندر ایک کو چیز منگی ہے فَإِيَّايَ فَاعْبُدُونَ، کہ تسی میری عبادت کرنی ہے، میرے سامنے جھکنا ہے، ورنہ زمین تے میری بڑی وسیع ہے. اگر اللہ دی عبادت نہیں کریں گا، اگر اللہ رب العالمین دی ذات دے سامنے جھکیں گا نہیں، اگر اللہ رب العالمین دی ذات دے سامنے آ کے روئیں گا نہیں، پھر یاد رکھ لے رزق والا مسئلہ حل نہیں ہونا. ایویں ہی روندا رہے گا، ایویں جناب گلیاں دے اندر مارا مارا پھردا رہے گا. حدیث دے اندر بھی آندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ذرا غور کرے جے، فرمایا یا ابن آدم تفرغ لعبادتی املأ قلبک غنا واملأ یدیک رزقا. فرمایا اے ابن آدم، یعنی کہ آدم علیہ السلام دی اولاد، اے دنیا کائنات دے اندر رہن والے لوگو، اگر تسی چاہندے ہو کہ تہانوں مال مل جائے، پھر تفرغ لعبادتی، دل دی
دی حضوری دے نال دل دے خشوع و خضوع دے نال جناب ہر طرح مطمئن ہو کے سارے کم کاج چھڈ کے تفرغ لعبادتی تو میری عبادت کردا رہ میرے سامنے جھکدا رہ اس عبادت کرن دا عبادت بھی او کرنی ہے جڑی دلوں کریں عبادت بھی او کرنی ہے جڑی پورے خشوع تے خضوع تے اطمینان دے نال کریں فرمایا عملہ قلبک غنان میں تیرے دل نو غنی کر دیاں گا میں تیرے دل نو امیر کر دیاں گا مال اتنا عطا کراں گا جڑا تیرے کولوں سنبھالیا بھی نہیں جائے گا صرف ایک کم کرنا ہے عبادت تو کرنی ہے آگے فرمایا وعملہ یدیک رزقن تیرے ہاتھ تیرے مال دے نال بھر دیاں گا تیرے ہاتھاں نو جناب دولت دے نال بھر دیاں گا وعملہ یدیک رزقن حدیثاں بار بار کہہ رہی نے کہ اللہ وافر مقدار دے اندر رزق عطا کرن گے بار بار قرآن کہہ رہا ہے کہ آسمان تو اللہ نے وعدہ کیتا ہے بار بار آ رہا ہے کہ وعملہ یدیک رزقن اللہ رب العالمین دی ذات تیرے ہاتھاں نو رزق دے نال بھر دین گے اللہ رب العالمین دی ذات تیرے دل نو جناب غنا دے نال بھر دین گے بدلے دے اندر عبادت کرنی ہے اگے فرمایا یا ابن آدم لا تباعد منی اے آدم علیہ السلام دی اولاد لا تباعد منی اگر تم میرے تو دور جائیں گا اگر میری عبادت نہیں کریں گا اگر میرے سامنے جھکیں گا نہیں پھر یاد رکھ لے فَأَمْلَا قَلْبَكَ فَقْرًا میں تیرے دل نو غربت فقیری دے نال بھر دیاں گا میں تیرے دل دے اندروں جناب جڑی تیری گناوے جڑا تیرا جناب غنی ہونا ہے میں ختم کر دیاں گا فَأَمْلَا قَلْبَكَ فرمایا فَقْرًا تیرے دل نو میں غریب کر دیاں گا تیرے دل نو میں فقیر کر دیاں گا مال ہون دے باوجود بھی اخراجات پورے نہیں ہون گے مال ہون دے باوجود بھی بچیاں دا پیٹ نہیں پال سکیں گا مال ہون دے باوجود بھی کوئی کام نہیں کر سکیں گا کیونکہ اللہ رب العالمین دی ذات دے کولوں دوری اختیار کر لئیے پھر فرمایا وَأَمْلَغَ يَدَيْكَ شُغْلًا اگر تم میرے تو دوری اختیار کریں گا میں تیرے ہتھاں نو بیکار کماں دے اندر الجھا دیواں گا اگر عبادت نہیں نہ کرنی پھر فرمایا مال ہون دے باوجود بھی تیرا دل جیڑا ہے نا غریب دا غریب ہی رہے گا تیرے ہتھاں نو جناب پٹھے کماں دے اندر پا دیاں گا کوئی کام نہیں ہے بلا وجہ پتہ ہے یا زمین کسی کام دی نہیں ہے اس سے باوجود بھی جناب واہی کرنی شروع کر دینا ہے اس سے باوجود بھی کچھ نہیں ملتا کیوں جدوں اذان ہوندی ہے نا کہنا کہ بھائی آ کام کرنا ہے اذان ہوندی تے ہوندی رہے یہ تو روزانہ ہوندی ہے یہ مولویاں دا کام ہی ہے یہ کہندے نے بھائی نماز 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 بس باقی سارے کام بعد اندر او بھائی واقعتاً پہلے اللہ رب العالمین دی ذات دی عبادت ہے باقی سارے کام بعد اندر ہے دو کام نے دو ایک کھانا پینا تے ایک عبادت کرنا جیڑا کام ساڈے ذمے ہے نا وہ اسی کر نہیں رہے جیڑا ساڈے ذمے نہیں ہے دے پیچھے لگے ہوئے عبادت کرنا ساڈا کام ہے تے اسی نہیں کر رہے رزق دینا اللہ رب العالمین دی ذات دا کم ہے اللہ تعالیٰ نے وعدہ کیتا ہے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ لیکن اسی کہنے کہ بھائی میں کمانا وا نماز جان دیئے تے جاوے گاہک نہیں جان دینا نماز جان دیئے تے جاوے پانی نہیں چھڑنا بھئی پانی لاؤنا ہے اذان جناب سب ہو رہی ہے سارا کچھ ہو رہا ہے مسجد دے اندر آ کے بھی کہنے ہاں بھئی تیری پانی دی واری کنے بجے سی آج تو کنے بجے بننا ہے اسی طرح ہے کہ نہیں جدو یہ سارے کام کر دے رہاں گے نا پھر مال ہون دے باوجود بھی فرمایا فَأَمْلَا قَلْبًا فَقْرًا فَأَمْلَا قَلْبَكَ فَقْرًا کہ اللہ رب العالمین دی ذات تیرے دل نو فقیری دے نال بھر دین گے اگر چاہنے ہو کہ مال مل جائے دولت مل جائے بہتا نہیں چاہیے سانو اللہ تعالیٰ کو دعا کرا کرو کہ یا اللہ مال ایسا عطا کریں جڑا سانو تیرے تو دور نہ کرے مال ملن تو بعد نماز تو دور نہ ہوئیے دعا کرا کر اللہ رب العالمین دی ذات سانو سارے انو پکیزہ رزق عطا کر دے قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر فرمایا اللہ رب العالمین دی ذات جنو چاندی ہے وافر مقدار دے اندر رزق عطا کر دیندے نے جنو چاندے نے اس بندے دا رزق تنگ کر دیندے نے آخری گل آخری عمل جڑا ہے اگر چاہنا ہے رزق دے اندر برکت ہو جائے اگر چاہنا ہے اللہ رب العالمین دی ذات پکیزہ رزق عطا کرن پھر اللہ رب العالمین دی ذات دے رستے
دے اندر خرچ کرنا شروع کر دے، اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر دینا شروع کر دے۔ فرمایا مثل الذین ينفقون اموالهم ابتغاء مرضات اللہ، فرمایا تسی اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کرو گے، مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، ذمہ دار بیٹھے ہو ایت تے ذرا غور کریا جے، فرمایا کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ فرمایا تسی اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کر دے رہو، اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر دیندے رہو، بیوہ عورت دی جناب خرچہ اٹھا لو، یتیم تے مسکین بچیاں دی تعلیم و تربیت دا خیال کرنا شروع کر دو، مساجد تے مدارس تے خرچ کرنا شروع کر دیو، اللہ رب العالمین دی ذات مال توانو زیادہ تا کر دین گیا کہ فرمایا سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ، کہ تسی ایک دانہ بیج دیو، ایک دانہ زمین دے اندر سٹ دیو، اس ایک دانے تو اللہ رب العالمین دی ذات 7 بالیاں اگا دیندے نے، 7 گوشے پیدا کر دیندے نے، پھر اونا جناب 7 گوشیاں دے اندروں ایک جناب گوشے دے اندر فرمایا 100 دانے اللہ رب العالمین دی ذات پیدا کر دیندے نے۔ اللہ رب العالمین دی ذات دے کوئی خزانے بڑے نے، بڑا وسیع رزق مل جائے گا، ہر چیز مل جائے گی اگر اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کرنا شروع کر دیں گا۔ حدیث دے اندر آندا ہے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ، تسی بھی جان دے ہو، حدیثاں دے اندر پڑھیا ہے سنیا ہے، غلام سن، کوئی مالدار نہیں، غریب نے، پھر بھی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہن رہے نے یا انفق یا بلال، اے بلال اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کردا رہے، اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر دیندا رہے، تے ڈرنا کہ عرش والا جڑا ہے نا ولا تخش من ذل عرش اقلالا، ڈرنا کہ عرش والا جڑا ہے میرے مال دے اندر کمی کر دے گا، عرش والا میرے مال نو ختم کر دے گا۔ فرمایا نہیں، خرچ کرن دے نال اللہ تعالیٰ مزید دیندے رہن گے، تو 10 روپے خرچ کریں گا اللہ رب العالمین دی ذات دنیا دے اندر بھی بہتر بدلہ عطا کرن گے، آخرت دے اندر بھی بہتر بدلہ عطا کرن گے۔ حدیث قدسی بھی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام نو سنائی ہے، تسی بھی سن لو، اللہ رب العالمین دی ذات خود فرما رہے نے کہ اے بندیا، اے آدم علیہ السلام دے پترا، اے آدم علیہ السلام دی اولاد، تو جناب میرے رستے دے اندر خرچ کر، میں اللہ رب العالمین دی ذات تیرے تے خرچ کرانگا۔ اللہ تعالیٰ خود کہہ رہی ہے کہ تو میرے رستے دے اندر خرچ کر، بیوہ عورت تے خرچ کر، یتیم مسکین بچیاں دی تعلیم و تربیت دا خیال کر، تے میں سارے خزانیاں دا مالک، میں دنیا دا حقیقی خالق و مالک تیرے تے خرچ کرانگا۔ دسواں یار وہ بندہ کیڈا خوش نصیب ہوئے گا، کیڈا بخت والا بندہ ہے جس بندے تے اللہ رب العالمین دی ذات خرچ کر رہی ہیں۔ لیکن اسی جناب کہنے ہیں کہ بھائی مال آندا جائے جدوں اللہ تعالیٰ دے رستے دے اندر دین دی باری آوے نا، کوئی بیچارہ مولوی کو مسجد دے اندر اگر کوئی کام ہو رہا جے، مسجد دی ضروریات ہے، اعلان کریے تو وعدہ کر لینے بھی کل نوں لے لیا جی، پرسوں نوں لے لیا جی۔ حدیث کے اندر آندا ہے سیدنا اسما رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے کہ اللہ تعالیٰ دے نبی فرماندے نے کہ اللہ تعالیٰ دے رستے دے اندر گن گن کے نہ دیا کرو، اگر تسی اللہ تعالیٰ دے رستے دے اندر گن گن کے دیو گے نا پھر اللہ رب العالمین دی ذات بھی تو انہوں گن گن کے مال دین گے، گن گن کے تو انہوں رزق ملے گا۔ اس واسطے 3 کام کرنا شروع کر دیو، کسے حکمران نو برا بھلا کہن دی ضرورت نہیں جناب، کسے نو کوئی تنز کرن دی، کسے نو کوئی جناب تکلیف دین دی، اپنے بچیاں نو اپنی بیوی نو قتل کرن دی جناب خودکشی کرن دی کوئی ضرورت نہیں ہے۔ مال تو ڈر دیا خودکشی کردا ہے، خود بھی مار دیو، بچیاں نو بھی مار دیو۔ حالانکہ اللہ تعالیٰ نے فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ کہ تسی اپنے بچیاں نو رزق دے ڈر تو، کھان پین دے ڈر تو قتل نہیں کرنا، کیونکہ میں اولاد دیتی ہے تے رزق بھی میرے ذمے آ۔ خودکشی کریں گا اللہ رب العالمین دی ذات دا نافرمان بندہ بن کے جائیں گا، جناب جہنم دے اندر ہمیشہ واسطے سڑدا رہیں گا۔
قبر بھی تنگ ہوئے گی، جہنم دے اندر بھی تنگی ہوئے گی۔ ایسے واسطے جناب کثرت دے نال استغفار کرنا شروع کر دیو، شوق دے نال، لگن دے نال، اطمینان دے نال اللہ رب العالمین دی ذات دے سامنے رونا شروع کر دیو، اللہ رب العالمین دی ذات دے سامنے جھکنا شروع کر دیو۔ تیسرے نمبر تے اللہ رب العالمین دی ذات دے رستے دے اندر خرچ کرنا شروع کر دیو۔ تواڈے گلی محلہ دے اندر جان دے ہو کہ بھئی فلاں کار غریب ہے، فلاں بیچارہ مزدور ہے، انے دن ہو گیا انہوں مزدوری نہیں لبھی، جناب چھپ کے دے نال جا کے انہیں کرے راشن پہنچا دیتا، ان دے بچیاں دی جناب سب خیر خائی کر لی، انہیں بچیاں نو کھانا کھلاتا۔ اللہ رب العالمین دی ذات تیرے مال دے اندر، تیرے رزق دے اندر برکت نہیں ہون دین گے۔ اللہ رب العالمین دی ذات دے سامنے دعائے جو کچھ اچھی سنیا سنایا ہے سانو سارے تے اس دے صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ان اريد الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔